أنفسنا وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. حمد و ثنا کبریائی بڑائی یکتائی تنہائی بادشاہی شہنشاہی اور ہمہ قسم دی وڈیائی اور بڑائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے جو اس کائنات دا خالق مالک اور قابض ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر. درود و سلام امام الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام المجاہدین والمتقین، امام الحرمین، امام القبلتین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. کل کائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار، شہد نالوں زیادہ میٹھے اور گلاب دے پھل نالوں زیادہ خوشبودار پیغمبر جناب محمد الرسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وآلہ وسلم.
رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، صحاب رسول، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، سلف صالحین، تابعین، تبع تابعین، فقہاء دین، بزرگان دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین۔ احباب ذی وقار، اگر کوئی انسان یہ چاہتا ہے کہ اللہ تبارک و تعالی میری دعاواں قبول کرے، اور بالخصوص مینوں کو ایسا وقت بیان کر دیو کہ جس وقت میں اپنے اللہ نہ گل کراں، اپنے اللہ دے کولوں دعا کراں تو اللہ تبارک و تعالی میری دعا نو قبول فرما لے۔ تو ان اوقات اندروں ایک سب نالوں زیادہ بہترین وقت وہ جمعے والے دن امام دے ممبر تے آن تو پہلے دا وقت ہے۔ اگر اللہ تبارک و تعالی امام دے ممبر تو آن تو پہلے مسجد اندر آن دی توفیق عطا فرمائے، اور اے توفیق اللہ خاص الخاص بندیاں نو عطا کرتا ہے، یہ بھی ذہن اندر رکھو۔ اکثر میں بات آنا بڑیاں بڑیاں عقلاں والے، شکلاں والے، ڈگریاں والے، عہدیاں والے، لیکن انہوں نے یہ توفیق حاصل نہیں کہ وہ امام دے ممبر تو آن تو پہلے اللہ دی رضا لئی مسجد دے اندر پہنچ جان۔ یہ بھی توفیق اللہ خاص بندیاں نو عطا کرتا ہے۔ رک کے دعا نہ کر لئیے، اللہ ساڈا نام ہی انہاں خاص بندیاں اندر ہمیشہ لئی شامل فرما دے، اور زندگی دا آخری خطبہ بھی اللہ پاک سانو امام دے ممبر تو آن تو پہلے بر وقت مسجد اندر پہنچ کے زندگی دا آخری خطبہ جمعۃ المبارکہ بھی ادا کر کے اللہ سانو اپنی سعادت والی ملاقات نصیب فرما دے۔ تو جڑا بندہ اللہ دی خاص توفیق دے نال بر وقت آ جائے نا، پھر انہوں 2 رکعتاں پڑھ کے، اگر وقت ہوئے تے 4 پڑھ لو، وقت ہوئے تے 6 پڑھ لو، وقت ہوئے تے 8 پڑھ لو، 10 پڑھ لو، یعنی منیمم کم از کم 2 اور میکسیمم زیادہ تو زیادہ جنہ تہاڈی طبیعت منی۔ بے شک 2 رکعتاں ہی لمبیاں کر لو، 2 رکعتاں پڑھو، اودے بے شک قل هو اللہ 100 دفعہ پڑھ لو، 2 رکعتاں پڑھو، پہلی رکعتاں چ آخری کھولی بے شک 15 20 دفعہ بار بار پڑھدی رہو۔ پھر سونیاں بڑیاں 2 رکعتاں پڑھ کے یا 4 پڑھ کے بہ جاؤ، تے کوشش کرو جدو دروازہ ٹپو نہ موبائل بند کر دیو، دنیا نہ کنڈیکٹ ختم کر دیو، اور سنتا پڑھ کے گلاں کرنیاں تے دور دی گل ہے، کسی آوندے جاندے نو ویکھنا تے دور دی گل ہے۔ میرے پیارے بھائیو، اللہ دے حضور استغفار کرو، درود پاک پڑھو، اللہ پاک دے کولوں منگو جو منگنا ہے۔ حدیث پاک دی روشنی چوں پتہ لگدا ہے جڑا اس ٹائم ادب و احترام تے وقار دے نال اللہ پاک دے گھر بیٹھ کے منگدا ہے نا، اللہ فرماندے نے اسی انہوں دی مانگ بھی عطا کر دینے ہاں، گناہ بھی معاف کر دینے ہاں، اجر و ثواب بھی عطا کر دینے ہاں، اور جنت اندر اسی اس بندے دے درجے بھی بلند فرما دینے۔ میں جدوں دا کھڑا نا خطبہ جمعہ دینا واسطے، ادوں دا میں سوچنا پیا کہ میں کیڑے الفاظ تواڈے اگے بولاں کہ تواڈے دلاں 'چ گل بہ جائے کہ امام دے ممبر تو آن تو پہلے دا جڑا وقت ہے نا، او قسم بجلال اللہ، مینوں اللہ دی جلالت دی قسم جے اے سونے اور چاندی نالوں بھی قیمتی وقت ہے۔ پر غصہ نہ کریو، لوکاں دے چاکے کھلے نے، ہر بندہ من مرضی دا مالک ہے، جدوں اٹھیا جدوں ٹائم ملیا آ گیا، پھر آ کے بھی اپنا اپنا مزاج ہے بہن اٹھن دا۔ اگر اس طرح دیاں غفلتاں نے نا مسجد آ کے بھی تے سمجھ لو پھر توفیق دے دروازے بند نے، پھر قبولیت دے دروازے بند نے۔ تو اللہ پاک دے حضور اگر میں انی گل کر کے نماز کھڑی کر دیا نا کہ بر وقت لیٹ تو لیٹ 11:45 تسی مسجد اندر ہو،
حد تو زیادہ 12:15 جنہ پنڈاں چ آئے ہو جنہ مسجداں چ آئے ہو بس زیادہ تو یعنی سمجھ لو کہ جدن امام دے آن تو پہلے ادھا گھنٹہ نہیں نہ ملیا پونا گھنٹہ نہیں نہ ملیا سمجھ لو کہ اج ساڈا جمعہ ہی رہ گیا اے فکر پیدا کرو اے شوق پیدا کرو خطبات جمعۃ المبارکہ دے اندر ساڈیاں مسجداں دی کیفیت بہت زیادہ پتلی ہو گئی پتہ نہیں تانوں حدیث یاد ہے کہ نہیں یاد سنا دینا رسول پاک علیہ السلام فرماندے نے من غسل واغتسل بکر وابتکر ولبس من احسن ثيابه وطيبه او كما قال فرمایا جیڑا بندہ جمعے والے دن غسل کر کے جو انہوں لباس میسر ہے اچھا پہن کے امام دے ممبر تو آن تو پہلے فوری مسجد چ آ جاندا ہے جتھوں بھی آیا ہے نا جتھوں بھی آیا ہے پاویں 5 کلومیٹر تو آیا ایک ایک قدم دے بدلے ایک قدم دے بدلے اللہ ایک سال دے نفلی روزیاں دا ثواب عطا کردا ہے ایک سال دی نماز تہجد دے برابر اللہ ثواب عطا کردا ہے یعنی جڑا 100 قدم آیا انہوں ایک صدی دی نماز تہجد دے برابر بھی ثواب مل گیا تے ایک صدی دے نفلی روزیاں دے برابر بھی ثواب مل گیا تے ساڈے جو 100 سال زندہ کنے رہنا ہے میرے پیارے بھائیو اے غفلتاں نے جڑیاں غفلتاں انسان نو ایمان دی مٹھاس تو دور کر دیندیاں نے تو باہر صورت اللہ پاک دے حضور میں دعا کرنا قبولیت دی کڑی ہے اللہ پاک ساڈے گناہ معاف کر دے توجہ میرے وال رکھو اللہ ساڈے بیماراں نو شفا دے دے اللہ پاک جنہاں کو بیٹے نہیں محبت نہ دعا کرنی اللہ جنہاں کول بیٹے نہیں اپنی رحمت دے نال اللہ انہاں نو نیک پتر عطا فرما دے اور جنہ دیاں بیٹیاں بہناں جوان نے اللہ اپنی رحمت دے نال انہاں نو مناسب اچھے رشتے مہیا فرما دے اور الہ العالمین سانو ساری زندگی کسی بندے دا محتاج نہ کری بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرما دے آواز تھوڑی جی ہلکی کریں حضرات ذی وقار جڑا موضوع میں اللہ پاک دی توفیق نال بیان کرنا چاہنا یہ کوئی موضوع نہیں کہ میں بیان کرتا ہے تسی سن لیا جو میں تواڈے سامنے چند باتاں کرنیاں چاہنا یہ ایک فکر ہے سردیاں آ رہی ہیں نا ماشاءاللہ بلکہ آ ہی گئی نے تواڈے ہتھے تے اس سردیاں دا نصاب ہے اگلیاں سردیاں تک دا تواڈا پیٹرن اور پورا شیڈول ہے اگلیاں سردیاں دا کہ اگلیاں سردیاں تک اسی وقت کیویں گزارنا ہے ساڈے جڑے اسلاف سن نا صحابہ تابعین نیک لوگ وہ جدوں سردیاں آندیاں ہوندیاں سن نا میرے ال ویکھو انہاں نوں بڑے چاہ چڑھ جاندے سن وہ بڑے خوش ہون لگ پیندے سن او بھا سردیاں آ رہیاں نے پھر کی ہویا آندے نے ہویا اے آ ماشاءاللہ راتاں لمیاں ہو جانیاں نے تے رات نو قرآن پڑھن دا بھی ٹائم مل جیا کرے گا تے رات نو وتر پڑھن دا ٹائم نہیں مل جیا کرے گا کیونکہ گرمیاں چ راتاں چھوٹیاں ہوندیاں نے دن لمبے ہوندے نے تے ویسے بھی بندے دی طبیعت چ ذرا تلخی ہوندی ہے ٹائم نہیں لگدا او خاموشی تے او ٹھہراؤ نہیں وقت دے اندر ہوندا جیڑا ٹھہراؤ سردیاں دیاں راتاں چ ہوندا ہے تو میرے پیارے بھائیو یہ جڑیاں سردی دیاں راتاں نے نا اور موسم سرما ہے نا یار یہ دنیا بھی بناؤ تے یہ آخرت بھی بناؤ اور نصاب پتہ تہاڈا کی ہے میرے پیارے بھائیو چلو پورا قرآن پاک نہیں نا منیا کہ پورا قرآن پاک تہاڈے لیے بڑا ہی مشکل ہے لیکن کم از کم قرآن پاک دے جڑے معروف مقامات نے نا پہلے تو کوشش کرو انہاں نو ایک ایک آیت کر کے حفظ کر لو اور حفظ کر کے انہاں دا ترجمہ یاد کر لو کم از کم ادھا گھنٹہ پونا گھنٹہ اے تواڈے واسطے میں الحمدللہ بڑا ہی خوبصورت الحمدللہ بڑا ایک نا مشن دے مطابق میں تواڈے ایتھے خطبہ جمعۃ المبارکہ رکھیا اے بالکل موٹے حروف والا قرآن پاک سمجھ لو کہ ہدیہ ہی لے کے آیا تواڈے لیے تحفہ ہی لے کے آیا الفاظ موٹے نے لفظی ترجمہ ہے بڑا خوبصورت قرآن پاک ہے اینو بالکل اپنے بیڈ دے قریب رکھو اپنے ٹیبل تے رکھو اگر تہجد ویلے اللہ توفیق دے دے مغرب تو بعد توفیق دے دے عشاء تو بعد اللہ توفیق دے دے
اگر دفتر اندر بیٹھے ہو اللہ پاک توفیق دے دے تے کم از کم کی خیال ہے جی سورۃ البقرہ دیاں جڑیاں آخری دو آیتاں نے یہ تے یاد ہونیاں چاہیے نے نا جی، یہ تے ترجمہ آنا چاہیے نا۔ ساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دی شاید کوئی ایسی رات ہوئے جس رات نبی علیہ السلام سورت آل عمران دا آخری رکوع نہیں سن پڑھ دے، اور رسول پاک علیہ السلام دی کوئی رات ایسی نہیں ملتی کہ جس رات رسول پاک علیہ السلام رو رو کے سورت آل عمران دا آخری رکوع نہیں سن پڑھ دے۔ ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب۔ تو میرے پیارے بھائیو ساڈی شاید 50 سالہ 25 سالہ میرے حال ویکھنا جی میں تمہیں آخیا فکر دے رہا شاید 25 سالہ 30 سالہ زندگی دیاں راتاں چوں ایک رات بھی ایسی نہ ہوئے جس دن اسی سورت آل عمران دا آخری رکوع پڑھ کے اپنے رب سامنے روئے ہوئیے۔ یار کوشش کر کے انہاں سردیاں چ قرآن گڈی چ رکھ کے بیڈ چ رکھ کے دکان تے رکھ کے دفتر چ رکھ کے اوکھے سوکھے ہو گئے سورت آل عمران دا آخری رکوع ہی یاد کر لو۔ جیڑی زبان جس بندے دی جانوراں دی طرح جگاڑی کردی ہے نا، غیبت کرنی ہے، گند بکنا ہے، گند ہی بولنا ہے، گند ہی سوچنا ہے، بھائی جان روح دا علاج ہے، من دا علاج ہے۔ سورہ بقرہ دیاں 2 آیتاں انسان دے اندر اتر جان انسان دا اندر دھپ جاندا ہے۔ سورہ آل عمران دا آخری رکوع بندے دے اندر ترجمے نہ اتر جائے کہ اللہ تبارک و تعالیٰ سینے روشن کر دیندا ہے۔ اے جڑے سانو روحانی کینسر ہوئے نے نا کہ ساڈا مسجد بھی دل نہیں لگتا، معاف کر موں دے میں نا برداشت رہ ہی نہیں گئی، اے حالات آ گئے نے اللہ جاندا جی اولاداں ماں باپ نو برداشت نہیں کردیاں۔ نوکر دے بارے حکم ہے کہ اینو 70 واری معاف کر دیو تے ساڈے گھراں دی حالت ہی ہو گئی ہے کہ بیوی نو بھی ایک دفعہ دی معافی نہیں، پتر نو بھی ایک دفعہ دی معافی نہیں تے پتر دیاں نظراں چ باپ نو بھی ایک دفعہ معافی نہیں۔ اے میرے پیارے بھائیو خرابیاں نے کہ جدوں دا اسی قرآن دے گوانڈ زندگی نہ بسر کردے، قرآن نو اپنا ساتھی نے نہ بنایا، سانو روحانی بیماریاں نے ختم کر دیتا ہے۔ ماشاءاللہ تسی سارے سورہ کہف بھی پڑھ کے آئے ہو، کوشش کر کے اے موٹے الحمدللہ الفاظ والا قرآن پاک کے یہ جو سورہ کہف دیاں ایتاں پڑھو، ترجمہ پڑھو، اوڑی اوڑی 5-7 سالہ چ یار چلو 5-7 دنوں چ نہیں کو 7 سالہ چ سورہ کہف دا ترجمہ پڑھ لو۔ نبی پاک علیہ السلام فرماندے نے شیبتنی ہود و اخواتها، مینو غالباً قرآن پاک دے 12ویں پارے دی سورہ ہود نے نبی پاک فرماندے نے بڈھیا کر دیتا ہے۔ ایدش میں جدو نبیان دی زندگی پڑھنا نا انہیں نہاتے دھوتے اللہ دے نبی سن تے قوماں نے اینے دکھ دیتے، اینا انہاں نو پریشان کیتا، اللہ دی زمین تے حق دی آواز لہران واسطے انہاں نو اینی قیمت ادا کرنی پئی۔ نبی علیہ السلام فرماندے نے جدو میں سورہ ہود اندر نبیاں دے واقعات پڑھنا نا جڑے اللہ نے بیان کیتے نے، فرمایا مینوں اس غم نے بڈھیاں کر دیتا ہے کہ قوماں اپنے نبیاں نال سلوک کی کردیاں رہیاں نے۔ چلو میرے پیارے بھائی سورہ رحمان دا ترجمہ پڑھ لو، چلو روزانہ ایک آیت ویکھو، میں تانوں فکر دینا آیا اے غفلتاں ساڈے ٹبراں چ منتقل ہو رہی جے۔ میں بڑی معذرت دے نال ایک بات کہنی ہے، نعرے بھی ماریا کرو، سبحان اللہ بھی اچھی اچھی کیا کرو، سارا کچھ کریا کرو، پر اے پروگراماں دی کامیابی نہیں جے تینوں اجے سورہ رحمان دا بھی نہیں ترجمہ آیا۔ میں تیرے دروازے تے، میں تیری دہلیز تے، میں تیرے شہر اندر صرف اللہ دی رضا لئی ہے پورا قرآن پاک لے کے آیا۔ یار انہاں کافراں تے قرآن دے بارے چلو جو سازشاں کیتیاں تے ایمانداراں دسو اسی قرآن نال کی محبتاں کیتیاں جے سانو سورت رحمان دا بھی ترجمہ نہیں آیا۔ کی معنی والے من خاف مقام ربہ جنتان فبأی آلاء ربکما تکذبان ذواتا افنان فبأی آلاء ربکما تکذبان فیہما عینان تجریان فبأی آلاء ربکما تکذبان فیہما من کل فاکہۃ زوجان، جنہ دے اندر ایتاں اتریاں ہون اور ٹڈوں کوڑے ہوندے نے اور غصے دے مارے ہوندے نے اور چغل خور ہوندے نے۔ میرا ایک سوال ہے، کیوں نہیں ہن تک سانو سورت رحمان زبانی یاد، کیوں نہیں سورہ رحمان دا ترجمہ یار؟ میرا یار سوال ہے۔
کیا تمہیں ترجمے والا قرآن نہیں ملیا؟ یا تمہیں پتہ نہیں کہ سورہ رحمان دی طاقت کی ہے؟ یہ سورت الجنت ہے، اللہ دی جنت دی سورت ہے، پورا نقشہ کھچ دیتا ہے جنت دا۔ اور نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے دا ارادہ ہوئے نا تواڈے چوں پسرور اندر، توجہ رکھنا کہ میں قیامت آن تو پہلے اپنی اکھاں دے نال قیامت دا نظارہ کرنا ہے۔ رأی العین، میرے ال ویکھیو، رأی العین۔ مینوں اگر کوئی پوچھے نا شیخ صاحب قیامت آن تو پہلے میں انہاں نظراں دے نال گویا کہ قیامت ال دین دا نظارہ کرنا ہے، جواب میں نہیں دیندا، جواب مدینیوں آیا ہے۔ آپ نے فرمایا جے قیامت والے دن دا تسی اپنی اکھاں دے نال منظر ویکھنا ہے نا تے اذا الشمس کورت، اذا السماء انفطرت، اذا السماء انشقت، اے تین سپارے دیاں تین صورتاں پڑھ لیا کرو، قیامت دا نقشہ تہاڈیاں اکھاں دے سامنے آ جائے گا۔ نوجوانوں ادھر دیکھو، چلو یار 30 پارے یاد نہ کرو، اے تین صورتاں ہی یاد کر لو۔ یار جی تسی اہل حدیث ہو کے، اہل سنت ہو کے قرآن شریف میں اے سلوک پہ کردے ہو تے بدعتیاں دا کی حال ہوئے گا، مشرکاں دا کی حال ہوئے گا؟ انہاں تے پھر کاہدا گلا ہے؟ اسی اہل حدیث، اہل سنت، اہل حق ہو کے قرآن نو دیس نکالا دیتا ہے۔ ایمانداری نال مینوں تسی دسنا ہے ساڈے گھراں چ قرآن کھلیا ہوئے تے ماشاءاللہ سورت واقعہ کھلی ہوئے، اسی کنی کہ واری قرآن کھول کے اپنے بچیاں جو سورہ واقعہ تے دا ترجمہ پڑھیا؟ یار سورہ کافرون دا ترجمہ پڑھ لو، آخری معوذات دا ترجمہ پڑھ لو۔ تو باہر صورت اج دا جڑا خطبہ جمعۃ المبارک ہے نا، اوے طرزاں سنانا کوئی مقصد نہیں۔ میں تانوں کو تواڈے من پسند شعر نہیں سنان آیا، میں کوئی تہاڈا ذوق نہیں پورا کرنا آیا۔ اگر میں فیصلہ بادوں اے ذہن لے کے ٹریا نا کہ میں کتھے کیڑا شعر فٹ کرنا ہے، کتھے میں کیڑی طرز فٹ کرنی ہے تے کتھے میں چک کے سبحان اللہ کہنی ہے، پھر میں دین دا دائی نہیں، میں سب نالوں وڈا دین دا غدار تے تہاڈا مجرم ہاں۔ یہ اپنے ذہن چو گلاں کڈو کہ گل پھبی کتھے آ، گل بنی کتھے وے، علمی بیان کنے کیتا ہے، عوامی کنے کیتا ہے، اے ویکھو تسی کتھے کھڑے ہو۔ لو جی میں اللہ دے حضور ایک دعا کرنا، محبت نہ آمین کہن چج بخل نہیں کرنا، اللہ پاک سانو قرآن دا دوست بنا دے، آمین۔ اللہ پاک اس قرآن نو ساڈا دوست بنا دے، آمین۔ اللہ پاک چلو اڑیاں موٹیاں موٹیاں صورتاں، ویسے تے قرآن دا ہر حرف ہی عظمت والا ہے، قرآن کتوں بھی پڑھ لو عظمت والا ہے، لیکن کچھ ایتاں کچھ صورتاں ایسیاں نے جنہ دی عظمت رسول پاک علیہ الصلوۃ والسلام نے مزید بیان فرمائی ہے، اور اے دی اندر اللہ پاک نے عقیدہ توحید بیان کیتا ہے۔ کسے بندے نو تسی اگر مسلک دی دعوت دینی ہے نا، انہوں کہن دی لوڑ نہیں کہ میرا مسلک قبول کر، انہوں ترجمے والا قرآن دے دے، انشاءاللہ تعصب دی اینک اتار کے قرآن پاک دے 3 سپارے تے بعد چو پہنچے گا، اللہ پاک شرک دی نفرت تے توحید دی محبت دے دل اندر پیدا فرما دیں گے۔ آئی صاحب کیوں لوگ کہیں نے قرآن دا ترجمہ تتا ہے؟ انہوں نے پتہ ہے ساڑیاں دکانداریاں ٹھپ ہوندیاں نے جے ترجمہ پڑھن لگ پے، انہوں نے کیوں کہیں نے کہ قرآن واسطے 42 علوم چاہیے نے؟ ہن مینوں دسو کہ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے کہڑے 42 علوم پڑھے سن؟ نہ 42 علوم آن تے نہ بندہ قرآن دا ترجمہ پڑھے۔ اس لفظی ترجمے دے ایک ایت پڑھو، او دے تے غور کرو۔ اے جے میرے پیارے پائیو، ساڈے مدرسے دا نا ہی ہے تعلیم القرآن والحدیث۔ فرمایا جیڑا بندہ، اچھا تسی کی سمجھو حافظ ہوئے جنہیں قرآن حفظ کر لیا ہے تے رٹا مار کے رمضان تو پہلے گیڑا دے کے قرآن نو دہرا کے تے رمضان تراویاں سلا دے، 11 مہینے قرآن نو ہاتھ نہ لائے، انہوں حافظ آندے ہو؟ اے میرے بزرگ بھی قرآن دے حافظ نے، اے میرا بچہ بھی قرآن دا حافظ دا من ہوتا ہے، قرآن دی نگرانی کرنے والا، قرآن دی حفاظت کرنے والا، قرآن نال جڑ کے رہن والا، قرآن نال پیار کرنے والا، وہ بھی قرآن دا حافظ ہے جڑا صبح قرآن چ کردا ہے، دوپہر قرآن چ کردا ہے، شام قرآن چ کردا ہے، رات نو سون لگے اللہ دا قرآن پڑھ کے سوندا ہے، جڑا قرآن دے نسخے تقسیم کردا ہے، قرآن پاک نال محبت کردا ہے، او جے قرآن پاک دا حافظ قرآن پڑھدا ہے تے روندا ہے، اور یار کچھ نہیں آتا، ادھر ویکھیو اور کل ہو اللہ ہی پڑھ دے رہا کرو۔
وہ آخری کل ہی پڑھتے رہا کرو. اس قرآن اندر عقیدہ توحید جے, اس قرآن اندر اخلاق جے. جڑے ساڈے تہاڈی میں نہیں گل کردا, ہر بندہ دوسرا باہر جڑا جانور بنیا پھردا ہے, اینا تکبر, وہ پلے تیرے کرتوت بھی کوئی نہیں. اجی اللہ نے تینوں دتا بھی کچھ نہیں, نہ بھرا نو بھرا سمجھنا ہے, نہ باپ نو باپ سمجھنا ہے, نہ کسی وڈے دا حیا. اینا تیرے تے تکبر, اور تو تے عرب دے بدوؤں نالوں بھی بدتر ہے. اس قرآن نے آ کے سب تو پہلے ساڈے دلاں اندر عاجزی پیدا کیتی ہے, انکساری پیدا کیتی ہے. اس قرآن اندر توحید ہے, اس قرآن اندر اخلاق ہے. خدا جاندا ہے انسان دا کلیجہ چیر کے رکھ دیندا ہے اللہ دا قرآن. عجیب مٹھاس, عجیب لذت. بندہ اس دنیا تے رہ کے, پسرور چ رہ کے بھی قرآن پڑھدا ہوئے نا, جملہ پسند آیا تے محبت دا بھاویں ہزار کر لیو, بندہ قرآن نہ جڑیا ہوئے نا, پسرور رہ کے اللہ دا قرآن پڑھے تے محسوس انج ہی ہوندا ہے جویں میں اللہ دی جنت چ رہ رہے. گھراں دے ماحول کیوں جہنم بن گئے؟ ہر ویلے اٹ مٹکا, ہر ویلے بوتھا بنیا. وہ گھر کدا کباڑ خانہ, تے کباڑ خانہ ہی بننا. تو کدی قرآن کھول کے نہ بیوی نہ پڑھیا, نہ بچیاں نہ پڑھیا. کھان دا مینیو پورا ہے, پین دا مینیو پورا ہے, کچن گرمی سردی دے ساریاں ضرورتاں پوریاں نے, لیکن ساڈیاں کمریاں اندر ترجمے والا قرآن نہیں. لو جی ہوں میں گل شروع کرنا, ذرا محبت دے نال آمین کہیا جی. اللہ قرآن دا پیار دے دے, اللہ قرآن نو ساڈا سفارشی بنا دے. میں سیمپل دے طور تے, نمونے دے طور تے, زیادہ نہیں, صرف قرآن پاک دی ایک آیت, کنیاں تا ایک آیت دا تانوں اج ترجمہ سنانا ہے. جنہ مسجداں چ آئے ہو نا, جنہ پنڈاں چ آئے ہو, میں تانوں شروع تے گل کہی ہے کہ میں انشاءاللہ اج تانوں موضوع نہیں سنانا, خطاب پھر کر لیں گے. تانوں ایک فکر دینی چاہنا, لائن دینی چاہنا. بھائیو ساڈے عقیدے کیوں برباد نے, ساڈے اخلاق کیوں برباد نے؟ اسی قرآن تو ٹٹ گئے, قرآن تو دور چلے گئے. نمونے دے طور تے میں قرآن پاک دی ایک آیت پڑھنا, یہ ترجمے تے غور کریو. اللہ تبارک و تعالی نے یہ اندر عقیدے دا سامان کنا رکھیا ہے, تربیت دا سامان کنا رکھیا ہے, اور اس آیت دا نام ہے آیت الکرسی. آیت جڑے بندے قرآنی وظائف پڑھتے ہیں نا, جنہوں کو ذکر فکر دے نال تھوڑا جہا ٹچ ہے نا, وہ سمجھتے ہیں کہ آواز تھوڑی جی سادہ کرو. وہ سمجھتے ہیں کہ قرآن پاک دی جڑی آیت الکرسی ہے نا, اللہ تبارک و تعالیٰ نے یہ اندر دین و دنیا آخرت دے سارے خزانے بیان کر دیتے. یہ کم از کم 100 تے تقریباً 92 حروف نے. کنے حروف نے؟ میرے ال ویکھ کے نا بالکل سبق دی طرح جمعہ پڑھنا ہے, تسی بول دیا رہنا, یعنی بولو گے فائدہ ہوئے گا انشاءاللہ. ویسے تسی انج قرآن بھی نہیں پڑھ سکتے, کھبے سجے نہیں دیکھو گے, عمل باطل ہو جائے گا. سبق دی طرح چیزاں یاد کرو. اس آیت دے حروف نے کم و بیش 192. کنے؟ جیڑا بندہ ایک دفعہ آیت الکرسی پڑھ لیتا ہے نا, اللہ پاک انہوں کم از کم 192 حروف نے ضرب 10, اللہ پاک انہوں 1920 نیکیاں عطا فرما دیں گے. کنیاں نیکیاں؟ سارے بولو ماشاءاللہ. تسی تجدولے راتاں ہن لگیاں نے تے غیر المغضوب علیہم ولا الضالین پڑھ کے تے ماشاءاللہ تبارک اللہ. آیت الکرسی کوئی کم از کم 5 واری پڑھ لو, 5 واری کم از کم پڑھو گے تے کنیاں نیکیاں ہو گیا؟ کم از کم 10,000. ایک رکعت کو 10,000 نیکیاں تے بندے لاؤ نا, اللہ دی توفیق نہ. اور یار اے نے کام کرنے والے رک کے پڑھو, ٹھہر کے پڑھو. یہ تواڈے اللہ دا تعارف ہے, یہ توحید ربانی ہے, یہ اندر تعارف ربانی ہے, یہ اندر تواڈے اللہ دا تعارف ہے, یہ اندر عقیدہ ہے, یہ اندر اخلاق ہے. جڑا بندہ ایک دفعہ پڑھدا ہے اللہ تبارک و تعالی انہوں کم از کم 1920 نیکیاں عطا کردا ہے. اور میں اللہ دی توفیق نہ تانوں شروع تے گل دس دینا, زندگی چ کوئی اللہ نہ کرے. پہلی تے گل ہے جے کسر تو بچنا چاہتے ہو, کاڑے علم تو بچنا چاہتے ہو, الٹی پڑھائی تو بچنا چاہتے ہو, اے بندشاں رکاوٹاں برحق جے, اے شیطان شریکہ برادری بہت کچھ کر دی جے, یہ کوئی دوجی رائے نہیں. اسد انسان کو بہت کچھ کرواندا ہے.
इन्हां सारियां चीज़ां तो बचना चाहते जे आयतुल कुर्सी नाल प्यार करया कर। अल्लाह फरमांदे ने हर किस्म के शर तो बचा के मैं तैनूं दीनो दुनिया ते आखिरत दीयां सारियां खुशियां अता फरमा देंगा। हुण तवज्जो फरमाना, मैं दा लफ्ज़ी तर्जमा तुहाडे सामने करना। इलाहुल आलमीन ने की फरमाया? अल्लाह फरमांदे ने ऐ मेरे महबूब पैगंबर इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐलान कर दियो, फरमाया अल्लाह ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम ला तअख़ुज़ुहु सिनतुन वला नौम लहु मा फ़िस समावाति व मा फ़िल अर्ज़ि मन ज़ल्लज़ी यशफ़अु इंदहु इल्ला बिइज़्निहि यअलमु मा बैना अयदीहिम व मा खल्फहुम वला युहीतून बिशैइन मिन इल्मिही इल्ला बिमा शाअ वसिअ कुर्सियुहुस समावाति वल अर्ज़ वला यऊदुहु हिफ़्ज़ुहुमा व हुवल अलियुल अज़ीम। फरमाया जेड़ा बंदा एक दफा आयतुल कुर्सी पढ़दा अल्लाह कमोबेश 2000 नेकियां अता करदे ने, 1920 नेकियां अता करदे ने। जेड़ा मुहब्बत नाल आयतुल कुर्सी सुनदा है अल्लाह पाक उहदे लई रहमतां दे दरवाजे खोलदे ने। तवज्जो फरमाना, कुरान नाल जिंदगी बसर करो, अपने सराणे कुरान रखिया कर। भाई अपनी गड्डी च कुरान, अल्लाह ने 35 लाख दी गड्डी दे दी है ते की गल 500,000 दा एक तर्जमे वाला नुस्खा तू अपनी गड्डी च नहीं रख सकता? तैनू अल्लाह पाक ने करोड़ रुपए का मकान देता है, 2 करोड़ की कोठी देती है। अल्लाह ने तेरे ते इतना फजल कर दिता है कि वजह तेरे हर बेडरूम अंदर तर्जमे वाला कुरान क्यों नहीं? मैं सिर्फ तेरे को सवाल करना आया, तेनू बेदार करना आया। और तू रब दी जमीन ते हुज्जत है, तू अहलुल हदीस है, तू अहले सुन्नत है, अहले हक है, तू नबियां दा वारिस है, सहाबा दा वारिस है। और तेरी वजह तो ते पूरे खानदान दे अंदर और खानदाना दे सारे घरां दे सारे कमरियां दे अंदर तर्जमे वाला कुरान होना चाहिए। इन्हों सवाल करया कर, इन्हों पुछया कर, ए दर्द ते फिक्र पैदा कर, अखां खोली, ए दर्द ते फिक्र पैदा कर। लोग कुरान क्यों नहीं खोलते, लोग कुरान क्यों नहीं पढ़ते, तर्जमा क्यों नहीं पढ़ते? सारा दिन गुजर गया, एक आयत भी याद नहीं की थी, सारा दिन गुजर गया, एक आयत का तर्जमा भी नहीं पढ़िया। ए अपने दिल अंदर फिक्र पैदा कर ले। मैं अल्लाह की इज्जत की कसम चुक के कहना, अल्लाह तेनू जन्नत अंदर अपने नबियां का साथ अता फरमा दे। फरमाया अल्लाह ला इलाहा इल्ला हु। लफ्जी तर्जमे दे गौर फरमाना। मैं तर्जमा क्लास पढ़ाना चाहना, अज मैं खुतबे दे अंदर कुरान का तर्जमा करना चाहना। फरमाया अल्लाह ला इलाहा इल्ला हु। अल्लाह नहीं है कोई इला मगर वही। अल्लाह अल्लाह, ला नहीं, इला इला मगर वही। अल्लाह के सिवा कोई इला नहीं। अल हय्युल कय्यूम, हमेशा जिंदा है, जिंदगी देने वाला है, संभलन वाला है, संभालन वाला है, निगरानियां करने वाला है। अल्लाह ला इलाहा इल्ला हु। रब तो सिवा मबूद कोई नहीं, वो जिंदा है ते निगरानी करने वाला है। ला ताखुजुहु सिनतुन वला नौम, ना उन्हों नींद पकड़ दिए ना उन्हों ऊंग पकड़ दिए। सिनतुन दा मान है ऊंग, अखा अंदर ऊंग भी नहीं ते नींद भी कोई नहीं। अल्लाह ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम ला ताखुजुहु सिनतुन वला नौम लहु मा फिस समावाति व मा फिल अर्ज़। उसी के लिए है जो कुछ आसमानों में है, उसी के लिए है जो कोई जमीनों में है। अल्लाह ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम ला ताखुजुहु सिनतुन वला नौम लहु मा फिस समावाति व मा फिल अर्ज़ मन ज़ल्लज़ी यशफ़अु इंदहु इल्ला बिइज़्निहि। कौन है जिहड़ा ओदे अगे सिफारिश कर सकेगा? उसके सामने
کوئی بھی سفارش نہیں کر سکتا الا بِإِذْنِهِ، مگر اس کی اجازت کے بعد وہی سفارش کرے گا جس کو اللہ اجازت دے گا۔ اللہ کے سوا الہ کوئی نہیں، وہ زندہ ہے، نگرانی کرنے والا ہے، اسے اونگ بھی نہیں آتی، اسے نیند بھی نہیں آتی، زمین و آسمان کی ہر شے کا مالک وہی ہے۔ کون ہے جو اس کے ہاں سفارش کرے گا مگر اس کی اجازت کے بعد؟ یشفع عنده الا باذنه یعلم ما بین ایدیہم وما خلفہم، وہ جانتا ہے جو لوگوں کے سامنے ہے، وہ جانتا ہے جو لوگوں کے پیچھے ہے۔ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء، اور نہیں یہ لوگ احاطہ کر سکتے، گھراؤ کر سکتے اللہ کے علم کا، اتنا ہی وہ اللہ کے بارے میں جانتے ہیں جتنا اللہ نے اپنے بارے میں بتلایا ہے۔ واسع کرسیہ السماوات والارض، اللہ تعالیٰ کی کرسی زمین و آسمان سے بھی زیادہ وسیع ہے، زمین و آسمان سے بھی زیادہ کھلی ہے، زمین و آسمان سے بھی زیادہ وسعت والی ہے۔ ولا یؤودہ حفظہما، توجہ، ولا یؤودہ حفظہما، اگر کسے اللہ نہ کرے کوئی جادو دا اثر ہو جائے نا، راز دی گل ہے ذہن چ رکھیا جے، اے ایت الکرسی بار بار پڑھنی۔ امام ابن تیمیہ فرماندے نے میں ساری زندگی ہر قسم دے جادو دا علاج ایت الکرسی دا کیتا ہے، کسے بابے کو جان دی لوڑ نہیں، کسے ملنگ کو جان دی لوڑ نہیں، حتیٰ کہ تانوں کسے شیخ نو ٹیلی فون کرن دی لوڑ نہیں۔ سمجھ دیو نا کوئی کسر والا معاملہ ہو گیا ہے، ادھر ویکھ وضو کریا کر پوری ہمت دے نال، تے وضو کرن تو بعد اعوذ باللہ پڑھ کے بسم اللہ پڑھ کے پورا ٹک کے آیت الکرسی پڑھ کے انہوں دم کر 7 دفعہ 41 دفعہ 45 دفعہ پورے یقین دے نال دم کر، تے جدو ایتھے آئے نا ولا یؤودہ حفظہما ولا یؤودہ حفظہما، اور نہیں تھکاتی اس کو زمین و آسمان کی حفاظت، زمین و آسمان دی حفاظت کر دیا ساڈا رب نہیں تھکدا۔ وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ، ہمارا وہ رب جو ہے وہ بلندی والا ہے، عظمت والا ہے۔ وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ، وہ علی بھی ہے، بلندی والا ہے، عظیم عظمت والا ہے۔ سنو لوگو، اے جی آیت الکرسی دا لفظی ترجمہ ہن تھوڑا جہا ادا میں مفہومی بیان کر دیا۔ اللہ جاندا ہے جس بندے دے دل اندر آیت الکرسی اتر جائے او بندہ درباراں تے ٹکرا نہیں جے مار سکدا، اور رب نہ شرک نہیں جے کر سکدا۔ جے کن تیرے میرے ال نے ایک اور گل کرنا، جے دی اندر آیت الکرسی اتر جائے اور کنڈے لا کے یاشیاں بدماشیاں نہیں جے کر سکدا، اور کنڈے لا کے شراباں نہیں جے پی سکدا، اور بندہ ظلم نہیں جے کر سکدا۔ جے دی اندر آیت الکرسی اتر جائے او دے پیٹ اندر حرام نہیں جے جا سکدا۔ یار اسی کدی غور ہی نہیں کیتا آیت الکرسی جے طاقت کی ہے، آیت الکرسی جے قوت کی ہے۔ آئیے میں آیت الکرسی دی تفسیر بیان کرنا، ذرا ایک دفعہ درود پاک نہ پڑھ لیے آیت الکرسی دی تفسیر تو پہلے جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا ہے، فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم، اللہ پاک دو سوا الہ کوئی نہیں جے، اللہ پاک دو سوا سجدے دے لائق کوئی نہیں جے، اللہ پاک دو سوا نظر و نیاز دے لائق کوئی نہیں جے، اللہ پاک تو علاوہ قربانی دے لائق کوئی نہیں جے، اللہ پاک تو علاوہ رکوع دے لائق کوئی نہیں جے۔ الحی القیوم، وہ ہمیشہ زندہ ہے، ہمیشہ لئی زندہ ہے۔ القیوم، ہر شے دی نگرانی کرنے والا ہے۔ میں پتہ نہیں کیڑے محدث دا قول پڑھیا، توجہ رکھنا، وہ فرماندے نے لیس شیء اقطع لظہر ابلیس من قول لا الہ الا اللہ۔ وہ فرماندے نے کہ ابلیس دی جے کمر پننی ہوئے نا تے شیطان نو مودڑے منہ زمین تے سٹنا ہوئے، وہ فرماندے نے میں جنہ دین پڑھیا پڑھایا ہے نا، شیطان نو مودڑے منہ زمین تے سٹن واسطے لا الہ الا اللہ تو بڑا کوئی جملہ ساڈے دین اندر ہے ہی کوئی۔
اللہ تیرے تو علاوہ کوئی سرکار سجدے دے لائق نہیں، کوئی سرکار نظر و نیاز دے لائق نہیں۔ الحی القیوم، ہمیشہ تو زندہ ہے، ہمیشہ لی زندہ ہے۔ تے نبی پاک علیہ السلام دے بارے فرمایا انک میت و انہم میتون، کتے فرمایا وتوکل علی الحی الذی لا یموت، رب تو سوا الہ کوئی نہیں جے۔ اوے مبارکہ ہن تانوں کدی غور کیتا ہے ساڈا رب زندہ ہے تے ساڈا رب نگرانیاں کردا ہے، ہر شے نوں سنبھالن والا ساڈا رب ہے۔ میرا ادو کلیجہ پھٹدا، میں بعض کتاباں وچ پڑھیا اوتھے لکھیا سی جی کہ کتب تو بغیر نہ دنیا کائنات دا نظام چل ہی نہیں سکدا۔ تا میں تانوں کہنا رب دا قرآن پڑھو، لکھن والے کتاباں وچ لکھیا ہے کہ ہر علاقے دا ایک کتب ہوندا ہے کہ اس کتب تو بغیر کائنات دا نظام چل ہی نہیں سکدا۔ انا للہ و انا الیہ راجعون۔ حالا نبی علیہ السلام جو تہجد واسطے اٹھدے نا تے نبی پاک دعاواں پڑھدیاں کہندے انت قیم السماوات والارض، اللہ زمین و آسمان نو سنبھالا دین والے تسی جے، نگرانی کرن والے تسی جے، تہاڈے تو بغیر زمین و آسمان دا نظام چل ہی نہیں سکتا۔ اور رسول پاک علیہ السلام تہجد ویلے اٹھ کے آندے سن اللہ تواڈے تو بغیر زمین و آسمان دا نظام نہیں چل سکدا۔ ہن دسو ایتھے بھابی سنی بریلوی کی بڑھ گیا؟ میں لفظی ترجمہ پیا کرنا، ہن تے حق دی گل بھی کرو نا، توئی دی گل بھی کرو نا، تے نال ہی وچ فرقہ واریت لو جی تسی بھابی ہوندے ہو، دیوبندی ہوندے ہو، سنی ہوندے ہو، بریلوی ہوندے ہو۔ اللہ دی قسم جے ہاتھ جوڑنے جائز ہوندے تے میں تہاڈے سامنے ہاتھ جوڑ کے کہندا تعصب دی اینک اتار کے قرآن پاک دا لفظی ترجمہ پڑھیا کر، قرآن پاک تے غور و فکر کریا کر۔ اس اللہ دی توحید دی خاطر بڑے بڑے انبیاء نے اپنے گاٹے کٹوائے جے، اس توحید دی خاطر بڑے انبیاء نو شہید کیتا گیا ہے۔ جے تیرے کول عقیدہ توحید ہے نا تے جے تو ذرے تے اللہ دی نظر وچ تیرا وزن پہاڑاں نالوں زیادہ ہے، تے جے تیرے کول عقیدہ توحید نہیں نا تے پہاڑاں دے برابر بھی عمل کر لے، مچھر دے پر نالوں بھی زیادہ ہولا ہے۔ اللہ تو سوا الہ کوئی نہیں، او زندہ ہے، ہر شے دی نگرانی کرنے والا ہے۔ تے بندیاں دے نا بندیاں دی نگرانی پتہ کنی اللہ پاک کردے نے؟ فرمایا لا تأخذہ سنۃ ولا نوم، اور نیند تے دور دی گل ہے تواڈے رب نو کدی اونگ بھی نہیں آندی۔ اچھا جڑے فوت ہو گئے، یار موٹی جی گل ہے، جڑے فوت ہو گئے سارے مل کے بولے ہو، جڑے اپنے آپ نو غسل دے سکے، ادھے بول دے ہو، اپنے آپ نو غسل دے سکے، اپنے آپ نو کفن دے سکے، اور چل کے قبر سے جا سکے، اپنے آپ سے مٹی پا سکے، وہ سب کچھ سنتے ہیں تے ڈائریکٹ سنتے ہیں۔ تے جڑا اللہ ہے، جڑا زندہ ہے، جڑا ہر شے دی نگرانی کردا ہے، جنوں نیند تے دور دی گل ہے، جنوں اونگ بھی نہیں آندی، او دے بارے آندا ہے میرا اللہ میری ڈائریکٹ سندا ہی تے۔ پھر سچ آکھے نا تیرے رب نے یا ایھا الانسان ما غرک بربک الکریم، او انسان ویڑا بھول گیا ہے جدو ماں دے پیٹ اندر سیں نہ کچھ منگ سکدا سیں نہ کچھ بول سکدا سیں، میں تے ادو بھی تیرا داتا سا، ہن بھول گیا تے ہن کہنا اللہ ڈائریکٹ نہیں سندا۔ اللہ معاف فرمائے لوگو شرک دیاں خلاصتاں دے کولوں بچ جاؤ، نفع نقصان دا مالک اللہ جے۔ تینوں 4 سال جے اللہ پتر نہ دے ہن تے 4 سال بڑی گل ہے، ادھر ویکھیو 4 مہینے پتر نہ ہوئے تے میں ویکھیا بڑے بڑے عقیدے دے ٹھیکیداراں نوں وی نا شرک دی نا کھر گھوڑی شروع ہو جاندی ہے۔ بیبیاں ہی بول کے آندیاں نے نہیں مینوں اوتھوں خیر پئی سی تو بھی اوتھے ٹر جا، میں فلاں تویز پایا سی تو بھی تویز پا لا۔ ہائے ہائے ہائے، مینوں اپنی ایک بیٹی دا واقعہ یاد آیا، میری روحانی بیٹی، ساڈے استاد محترم بیان کردے نے، کن کھولیو۔ ایک بچی شادی ہو گئی، 3-4 سال گزر گئے، اللہ نے بیٹا نہیں دیتا، تے گھر دے جی خاندان دے کہن لگے اسی تینوں فلانی ڈھیری تے لے کے جانا ہے، اوتھے لے کے جانا ہے، اوتھے لے کے جانا ہے۔ وہ کہندی ہے مردی مر جاں گی، کتے بھی نہیں جانا، مینوں خیر پانی ہے تے میرے رب نہیں پانی۔ وہ کہنے لگے نہیں لے کے جانا، انہیں آخیا اچھا میں ٹر جانی ہوں، گل سنیا جے ٹر جانی ہوں، پر پہلے ایک کام کرو۔ وہ کہنے لگے کیڑا؟
انہیں کہا جڑی میری ننان ہے نا میرے خامن دی بھن ہے یہ اینی عمر ہو گئی ہے تے شادی نہیں ہوندی تے کسے ڈھیری تے جا کے کوئی دعا کرا کے یا اتنے جا کے کوئی نظر مان کے شادی تے کراؤ یہ شادی ہو جائے گی تے پھر مینوں بھی یقین ہو جائے گا تے میں بھی ٹر جاں گی. وہ کہنے لگے اے ایڈی خوش شکل نہیں ایڈی رنگت صاف نہیں تے ایڈی خوش شکل نہ ہون دی وجہ تو اسی بڑی کوشش کیتی ہے اے کتے شادی نہیں ہوندی نکاح نہیں ہوندا. تے وہ کہنے لگی چلو پھر انہاں ڈھیریاں تے جا کے انہوں نے کہہ دو دی شکل ہی بدل دیو ایدی. تے سارے کہنے لگے وہ شکلاں نہیں بدل دے کی آندے وہ شکلاں تے اللہ والی بندی رب دی بندی کہندی ہے جی وہ شکلاں بدل نہیں سکتے تے پھر پیٹ اندر شکلاں بنا بھی نہیں سکتے. کیا خوب بنادا شکلاں جے کوئی مار نہیں سکدا نقلاں جے اور دماغ چ پاندا عقلاں جے اے کل خدائی اللہ دی کر صفت ثنائی اللہ دی کر شکر ادائی اللہ دی. اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم. اس تیرے اللہ دا تعارف ہے او تو سوا الہ بھی کوئی نہیں. او تیرا اللہ زندہ اس تیرے اللہ کو اونگ تے نیند بھی نہیں آتی. لہ ما فی السماوات و ما فی الارض جو کچھ زمین و آسمان اندر ہے اللہ پاک دی ملکیت اندر ہے. جو کچھ زمین و آسمان اندر ہے اللہ پاک دے اختیار اندر ہے. اختیار کل میرے اللہ دے کول ہے. اچھا جڑے قریش مکہ سن یہودی تے عیسائی تے قریش مکہ انہاں دا بیڑا کر گیا سی کہ اندر اے جڑے فرشتے نے نا یا اے جڑے فرشتے نے نا اے جڑے جن نے نا اسی انہاں نوں سجدہ کرتے ہیں انہاں کو ڈرتے ہیں انہاں مالوں کو ڈر کے دیا انہاں دی پوجا پتہ کیوں کرنے ہیں یہ ساڈی اللہ دے گھر سفارش کریں گے انہاں دی زبردستی اللہ دے گھر چل رہی ہے. اللہ بخاری پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کون ہے جناب ادری سکے دے پاکی والے اوتھے دے جھکاں دے جڑے مسیح پیغمبر نے وہ بھی سجدے پہ گئے نے تے روئی جا رہے نے تعریفاں کردے جا رہے نے. معصوماں دے معصوم ہی سجدے پہ کے روئی جا رہے نے تعریفاں کردے جا رہے نے. نبی علیہ السلام نے فرمایا روایت بخاری اندر ہے سجدے پواں گا اللہ میرے دماغ چ او کلمے پا دے گا جڑے کلمے میں اجے جاندا ہی کوئی نہیں. اللہ ہی مینوں کلمے سکھائے گا تے لمے سجدے تو بعد پھر اللہ کہے گا ارفع راسک یا محمد سل تو تا اشفع تو شفع. اے محمد صلی اللہ علیہ وسلم اپنا سار اٹھاؤ سوال کرو عطا کیتا جائے گا. سفارش کرو تہاڈی سفارش قبول کیتی جائے گی. اللہ تعالیٰ کہیں گے سل تو تا سوال کرو عطا کیتا جائے گا. یا اللہ اج بھی سوال کرنا ہے اج بھی سوال ہی کرنا ہے. ساری زندگی سوال بدر اندر سوال احد اندر سوال اج بھی سوال کرنا ہے. تو میں کدی کدی ذوق خطابت اندر کہہ دینا جواب ملے گا سونیا اج ہی تے سوال کرن دا مزہ ہے. اینا ساریاں نو پتہ لگ جائے تو سوالی ہے داتا میں سب نو پتا چل جائے تو سوالی ہے داتا میں. من الذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم. اے ترجمہ دھیان نہ سنیو. وہ جانتا ہے جو تمہارے دو ہاتھوں کے درمیان ہے تمہارے ہاتھوں کے جو درمیان ہے اس کو بھی جانتا ہے اور جو تمہارے پیچھے ہے اس کو بھی جانتا ہے. توجہ رکھنا اللہ دے علم اندر آ ساڈے اگے کیے تے ساڈے پیچھے کیے. اسی اگے کی وینے ہاں تے اسی پیچھے کی حرکتاں کر کے آئے ہاں. فرمایا سارا کچھ تیرے اللہ دے علم اندر ہے تے سارا کچھ اللہ دے علم اندر ہے تے پھر کنڈے لا کے شراب کیویں پی لینا ہے. جے سارا کچھ تیرے رب دے علم اندر ہے پھر چوری چوری رشوت کیویں جیب چ پا لینا ہے پھر بغیرتی بے حیائی کیویں کر لینا ہے. یعلم ما بین ایدیہم وما خلفہم. اگر آیت الکرسی دا ٹکڑا انسان دے دل اندر اتر جائے اے ٹکڑا انسان نو ایک ناٹا توتا انسان بنا دیندا ہے اور انسان نو کردار دیاں بلندیاں تے لے جاندا ہے.
ओए बाप वेंदा होवे, मां वेंदी होवे। एक मुहद्दिस दा कौल सुनावा, एक नौजवान चौंक अंदर अयाशी बदमाशी कर रहा है। मैं आख्या ना कि आयतुल कुर्सी दी अंदर अकीदा तौहीद दा भी बिहरे बैकरा और आयतुल कुर्सी तरबियत दी भी एक बहुत बड़ी यूनिवर्सिटी, तौहीद भी दे अंदर, तरबियत भी दे अंदर। चौंक च खड़ा सी ते अयाशी बदमाशी कर रहा सी। अल्लाह वाला करीब गया, जाके ना उन्हें एक जुमला आख्या, वो डर गया, नौजवान डर गया। बंदा कितना भी बेईमान क्यों ना होवे, अंदर कतरा भी ईमान दा होवे ना, कोई सट बचे ना, हिलदा बंदा जरूर है। मैं बड़े बड़े दुनियादार हरामखोर वेखे ने, पसरूरीओ एक एक खुतबा सुनिया है, अल्लाह दी कसम रब दे वली बन गए ने, मस्जिदां दे मुअज्जिन बन गए। नसीबा ही ना सुत्ता होवे। वो बच्चा नमाजी बन गया, अज़ाना देन लग पिया, तजदा पढ़न लग पिया। किसी ने आख्या नौजवाना वो तेनू की होया, तू अयाश बदमाश किस्म का बंदा है, आवारा गर्द इंसान है, ते तू है की इबादत ते तहज्जुदां ते नफल ते अज़ाना शुरू कर दिया ने। उन्हें आख्या मेरे कन्ना च अल्लाह दे वली ने अल्लाह दे बारे एक जुमला आख्या जिन्हें मैनू बदल के रखता है। फरमाया की आख्या है? उन्हें आख्या बुजुर्गों ने मेरे काने च गल कही है, बेटा तू क्या कर रहा है? तेरा अल्लाह तो तेरी तरफ बड़े प्यार से देख रहा है। तू जो कर रहा है तेरे अल्लाह के इल्म अंदर है। बेटा तू क्या कर रहा है? मसरूर दे अंदर मैं भी ये जुमला कहना, फेसबुक चलाने वाले की ब्याह करना है, या लम मा बैन ऐदीहिम व मा खल्फहुम। कालियां काला, कालियां रातां, कालियां बातां, कदी नहीं ना आयतुल कुर्सी दे गौर कीता। अल्लाह ला इलाहा इल्ला हुवल हय्युल कय्यूम ला तअखुजुहु सिनतुन वला नौम लहु मा फिस समावाति व मा फिल अर्द मन ज़ल्लज़ी यशफ़उ इंदहु इल्ला बिइज़्निहि यअलमु मा बैन ऐदीहिम व मा खल्फहुम व ला युहीतून बिशैइन मिन इल्मिही इल्ला बिमा शाअ वसिअ कुर्सियुहु समावाति वल अर्द व ला यऊदुहु हिफ्ज़ुहुमा व हुवल अलियुल अज़ीम। अल्लाह पाक दे इलम दा कोई इहाता नहीं जे कर सकदा, जिन्ना अल्लाह इलम दे दे लोकां नूं पता चलदा है। अल्लाह दी कुर्सी जमीनो आसमान नालों भी बड़ी है। एक हदीस अंदर आउंदा नबी पाक ने फरमाया है, अल्लाह दी कुर्सी दे सामने ए जमीनो आसमान इन्ने छोटे ने, एक छल्ले नूं खुले मैदान अंदर रख दईए ना, ते खुले मैदान अंदर जिवें छल्ला छोटा है ना, इवें जमीनो आसमान अल्लाह दी कुर्सी दे मुकाबले ते छोटे। और कुर्सी अल्लाह पाक दे अर्श के मुकाबले ते इतनी छोटी है जिन्ना वो छल्ला नबी पाक ने फरमाया चटिया मैदान दे अंदर छोटा है। एक कुर्सी है कि ये कईयां ने आख्या जी हुकूमत है, ये तफसीर ठीक नहीं। कुर्सी ये अल्लाह पाक दी जिवें अल्लाह दी शान शान। एक रवायत चाहुंदा अल्लाह पाक दे कदमां दी जगह मौजे कदम है, वो अल्लाह अजमत वाला है ते अल्लाह बुलंदियां वाला है। मेरे प्यारे भाईओ, सायतुल कुर्सी नाल मुहब्बत करिया जे, प्यार करिया जे, नफलां च पढ़ो, सुन्नतां च पढ़ो, चलदे फिरदे पढ़ो। और बिलखसूस जेड़ा बंदा रात नूं सौण लगा पढ़दा है ना, सिर्फ बुखारी दी एक रवायत सुनान लगा, फरमाया जेड़ा बंदा रात नूं सौण लगा पढ़दा है, लन यज़ाला अलैका मिनल्लाहि हाफिज़ुन वला यक़रबन्नका शैतान। जेड़ा बंदा रात नूं सौण लगा बावजू आयतुल कुर्सी पढ़ लवे, फरमाया सारी रात रहमत दा फरिश्ता जांदा नहीं ते शैतान ओदे नेड़े आंदा ही नहीं। सियाने बंदे बैठे हो, गल तो खत्म हो गई। जिस बंदे दे कोलों रहमत दे फरिश्ते जानना ते जिस बंदे दे कोल शैतान आणना, वो इंसान कितना पकीजा होगा। जे चलदा फिरदा मोटरसाइकिल, हुण माशाअल्लाह मोटरसाइकिलों ते आए जे किवें रौनक लगी है। मोटरसाइकिल चलाते जाओ, आयतुल कुर्सी पढ़ते जाओ, अल्लाह के गीत गाते जाओ, ओदी धोई ते नगमे पढ़ते जाओ, ओदियां सिफतां दा जिक्र करते जाओ। मैं दसना चाहना साडा बेड़ा गर्क किस माहौल ने कर दिता है। कार्टून वेख वेख के, फेसबुक का गंद वेख वेख के, ते शैतान कदी साडे को गए नहीं ते फरिश्ते कदी साडे नेड़े।
بھائی جان اے جے ملکوتی زندگی فرشتیاں والی زندگی جے فرشتیاں دی صحبت رہنا چاہنا ہے پھر ایت الکرسی نال پیار کر. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جڑا بندہ ہر نماز تو بعد ایت الکرسی پڑھے لیکن رٹا نہیں سمجھ کے پڑھے عقیدہ بھی یہ مطابق رکھے فرمایا لم یحل بینہ و بین الجنت الا الموت او دے تے جنت دے درمیان رکاوٹ موت ہے. جدن موت آئے گی اللہ بغیر حساب دے جنت عطا کر دے گا. فرمایا اے جڑی آیت الکرسی ہے اے جڑی آیت الکرسی ہے نا ان لہا لسانا و شفتین تقدس الملک عند ساک عرشہ. نبی پاک فرماندے نے اے زبان ہے نا ساڈی ایک گوشت دا لتھڑا ہے. اچھی بولو کی یہ گوشت دا اینو بولن دی طاقت کنے دیتی. فرمایا اے جڑی آیت الکرسی ہے ان لہا لسانا و شفتین ایدی زبان بھی ہے ایدی ہونٹ بھی نے تے اللہ دے عرش دے پاوے دے کوڑ اللہ پاک دی پاکی بیان کر دی ہے. غالباً 192 حرف نے 1920 اللہ نیکیاں عطا کردا ہے. عقیدہ توحید دے اندر ہے. اچھا کئی لوگاں دے ہن شیخ صاحب دعا کریو تے تانوں میں اج ایک راز ہی نہ دے دا یہ راز وچ رکھ کے دعا کرو گے اللہ تہاڈیاں ساریاں دعاواں اپنی رحمت نال قبول فرما دے. ہن میرا جو فون بند ہوئے حاجی صاحب دا بند ہوئے شاکر صاحب دا بند ہوئے خصوصی دعا کرانی ہوئے تو وضو کر کے آپ کر. طریقہ پتا کی ہے وضو کر لیا کر 2 رکعتاں پڑھ لیا کر رات دے کسے پیرے پتر لینا صحت لینی ہے کوئی وشے لینی تے ہاتھ چکن تو ہاتھ جدوں چک لیں تے استغفار کریا کر درود پڑھیا کر تے جیڑی بھی شے اللہ کولو منگنی ہے منگن تو پہلے بار بار آیت الکرسی پڑھیا کر. جس دعا اندر آیت الکرسی آ جائے نا بار بار اللہ فرماندے نے تیرے رب ہون دی قسم ہے میں تیریاں دعاواں قبول کر لینا. اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض وهو العلي العظيم. وکھو وکھ شکلاں دنیا رنگ رنگ دی ساری مخلوق او دے کولو منگ دی کلا یہ او رکھا اس بلا یعودہ حفظہما کلا یہ او رکھا اس سارے جگ دا سارا ہی کمال ساڈے کلے رب دا اپنی قدرت نال اونے نقشے کٹے نے لہو ما فی السماوات و ما فی الارض اپنی قدرت نال اونے نقشے کٹے نے ایک ٹہنی اتے پھل مٹھے کھٹے نے حالاں سارے بوٹیاں نو پانی ایک لگدا سارا ہی کمال ساڈے کلے رب دا. اے مسلمانوں تسی بڑے خوش نصیب جے مسلمانوں تسی بڑے خوش نصیب جے تانوں دولت ملی قرآن تے حدیث جے. ادنا پیار پا جی اللہ نے کچھ مال دیتا ہی تے 10 نسخے لے جا 5 نسخے لے جا رشتہ دارانو دے دوستانو دے ساتھیانو دے ڈیرے دھیرے تے رکھ. اے مسلمانوں تسی بڑے خوش نصیب جے تانوں دولت ملی قرآن تے حدیث جے. اے نہیں خزانہ کسے بھی دکانوں لبدا سارا ہی کمال ساڈے. بس یار گل سنو خواتین بھی پردے چ بیٹھیاں نے جے گھراں دے روڑے مکانا چاہندے ہو جے دل دے نیرے مکانا چاہندے ہو
اس قرآن ترجمے والے نو دیکھو ہن تے اے بھی عذر کوئی بزرگ نہیں کر سکتا کہ جی میں اے لفظ بریک نے میں پڑھ نہیں سکتا مینوں نظر نہیں آوندا آ ویکھو دوواں رنگاں دے اندر قرآن پا کے یقین کرو میں سپیشل تواڈے واسطے لاہوروں منگا کے لے کے آیا تاکہ سردیاں دے اس موسم دے اندر تہاڈا ہو سکدا چکر لگے نہ لگے جا سکو نہ جا سکو پہلے میں بیٹی اوتھے منگائی پھر میں رکھی ہن میں لے کے آیا کوئی اللہ دی قسم دنیا دی کمائی نہیں جے ایک ہی ساڈے دل دی خواہش ہے لوگ اللہ دے نال جڑ جان لوگ اللہ دے قرآن دے نال جڑ جان اینو اپنے دفتر اندر رکھ آفس اندر رکھ ایک آیت دا ترجمہ پڑھ دو آیتاں دا ترجمہ پڑھ اے ہی ساڈے مرکز دی دعوت جے مولانا مفتی کفایت اللہ شاکر دیا محنتاں دا اے ہی نتیجہ جے ساڈی کوئی نہ نویں ہستی ہے نہ کوئی نویں بستی ہے نہ کوئی ساڈی نویں پگڑی ہے اسی جے جوڑنے ہیں یا رب دے قرآن نہ جوڑنے ہیں یا نبی سلطان نہ جوڑنے ہیں تے سیمپل دے طور تے میں تانوں آیت الکرسی جنہوں نے چیک کرائی ہے ترجمہ کرایا ہے تہاڈے سامنے اچو موٹی موٹی تفسیر تے دی تھوڑی جی تشریح کیتی ہے کیویں اللہ نے دے چ عقیدہ بیان کیتا ہے تے یعلم ما بین ایدیہم وما خلفہم کنی اللہ پاک نے تربیت فرمائی ہے ذرا سارے محبت نال میں کیا جے اللہ سانو مردیاں بھی آیت الکرسی پڑھ کے جان دی توفیق دے آج صاحب ایک کتاب ہے ابن حجر دی الدرر الکامنہ اودے وچ میں پڑھیا ہے امام یوسف مزی رحمت اللہ علیہ بڑے رجال دے امام نے جدوں انہاں دے موت آئی وہو یقرأ آیت الکرسی جدوں موت آئی ادوں آیت الکرسی پڑھتے ہیں امام عبد الرب امام شوکانی نے البدر الطالع دے اندر لکھیا ہے بڑے بڑے عالم گزرے نے انہوں نے جدوں موت آئی وہو یتلو آیت الکرسی وہ آیت الکرسی دی تلاوت کر رہے سن میں دعا کرنی ہے اندر باہرلے محبت نال من کہہ چھڑیا جے اللہ پاک سانو آیت الکرسی پڑھ دیاں موت نصیب فرمائے ماشاءاللہ یار آیت الکرسی نہ پہلے بھی بڑا پیار کردے ہو پر تھوڑا جہا رب نال وعدہ کریے انشاءاللہ پہلے نالوں بہتا پیار کرو گے نا جی انشاءاللہ سنتاں چ انشاءاللہ آیت الکرسی پڑھو گے نا انشاءاللہ بڑی ڈھلی ہے تہاڈی نفلاں چ پڑھو گے نا انشاءاللہ تے رات نو سون لگے بھی انشاءاللہ پڑھیا کرو گے ہر نماز تو بعد تے پڑھ دے ہو لیکن ترجمے تے غور کر کے پڑھو گے اچھا جی کیڑا بندہ جڑا آیت الکرسی نہ پہلے نالوں بہت ہی محبت کرے گا ہاتھ کھڑا کرو ایک دعا کرا میں کراں گا اگر دے ہاتھ نہیں چکے ہاتھ چک لو دعا کرنی یا اللہ جنہیں ہاتھ چک لینے میدان عرفات چ پڑھن دی توفیق دے دے ہاتھ چک کے رکھو ایک دعا کرا قبولیت دی گھڑی جی انشاءاللہ پہلے نہ بہتا پیار کرو گے نا انشاءاللہ اللہ مینا دیاں راتاں پڑھن دی توفیق دے دے اللہ کعبۃ اللہ دے طواف سے پڑھن دی توفیق دے دے وہ ادھر بغیر باواں تو آئے ہو ہاتھ چکو انشاءاللہ آیت الکرسی نہ پہلے نہ بہتا پیار کرو گے نا جی انشاءاللہ یا اللہ گواہ ہو جا انہاں بندیاں نو مسجد نبوی اندر بیٹھ کے رج رج کے آیت الکرسی پڑھن دی توفیق عطا فرما اللہ سانو اے دے مطابق عقیدہ بنان دی توفیق عطا فرما یا اللہ سانو قرآن دا دوست بنا دے تے قرآن نو ساڈا دوست بنا دے جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے وہی تو لینا وہی میں لینا میریاں تیریاں آکڑا کس کارے تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا سدا آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو گزرے گی سو جان اپنی تے وہی تو سہنا وہی میں سہنا مسروریا تیرا میرا کی جھگڑا نہ تو رہنا تو چند اس حال جے تینوں موت آوے کہ تینوں آیت الکرسی دا بھی نہ ترجمہ ہوندا ہوے تو چند تینوں اس حال وچ موت آوے کہ تینوں اپنے رحمان دے بارے ہی نہ پتا ہوئے جے رحمان دے بارے جاننا ہی نا تے سورت رحمان دا ترجمہ پڑھیا گیا اکو یاری کلے رب والی باقی یاریاں سب خواریاں نے جنہاں رب دیاں یاریاں چھڑ دتیاں انہاں جتیاں بازیاں بھی ہاریاں نے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین